حضرت شاہ حبیب نو جا کے کہنے لگے شاہ جی اب منو بھی ولی بناؤ تے بیعت کرو. آپ نے معمول سی کہ پانی دی دیگ گرم رکھ دے سن. جیڑا نواں مرید آؤں گا نا انہوں فرماندے نے پتر ابل دے پانی چ ہاتھ ڈبو. او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندے نے. او دیاں ولایت دی منزلہ طے کراندے. فرماندے نے پتر او دیگ گرم ہے ہاتھ ڈبو تے ولی بن. فرمان لگے بابا جی میرا دیگ نال کام نہیں چلنا. موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے. اکھیا بابا جی میرا دیگ نال کام نہیں بننا. حضرت شاہ حبیب قادری متھے چ ویکھیا ولایت دا نور پہ چمک دے. آپ نو خیال آیا. آپ نے فرمایا اچھا یہ تو ولایت محنت کر کے لینی ہے کسبی ولایت لینی ہے تے چل پھر اج تو بعد تیری ڈیوٹی ہے او مسجد دی ٹینکی بھریا کر پانی دی تے لوگاں نو وضو کرایا کر. حضرت سلطان باؤ دریا تے گئے تے ایک لوٹا پانی دا بھر کے لے آئے. او لوٹا ٹینکی چوں ڈیلیا تے ایک لوٹے نال ٹینکی بھر دیتی. اور پرانے مرید دوڑ کے آئے انہاں کہ بابا جی کو نواں ہی منڈا آیا ایک لوٹے نال انہیں ساری ٹینکی بھر دیتی ہے. شاہ حبیب قادری نو خیال آئے میں آدما کے نہ دیکھاں چیز کی ہے. حضرت شاہ حبیب قادری حضرت سلطان باؤ نے سامنے بٹھایا تے اچانک غائب ہو گئے. سلطان باؤ بھی غائب ہو گئے. آپ نے جا کے روحانی طور تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ دا پیچھا کیتا. دیکھیا شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کسان بن کے کھیتاں جو حل پہ چلا دے نہیں. سلطان باؤ جا کے حل تے ہاتھ رکھ کے کہندے نے شاہ جی اے ساڈے ہوندیا حل تسی تے نہ چلا. جی میں چلانا. شاہ حبیب نے ویکھیا ایتھے بھی آ گیا. آپ ہاتھ پکڑ کے سلطان باؤ دا دربار تے لے کے اجے بیٹھا لگے تے شاہ بھی پھر گئے. حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے بھی روحانی طور تے پیچھا کیتا. دیکھے شاہ بھی رحمت اللہ علیہ کے مسجد اندر قاری بن کے کہ بچیاں نو قرآن پہ پڑھا دے نہیں. سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بہ گئے تے کہندے نے شاہ جی سانو بھی پڑھایا. جی سلطان باؤ وے کے سمجھ گئے کہ اے او یہ پھر فرماندے پیچھے آ گئے. پکڑ کے اجے آئے آستانے تے بیٹھا لگے تے شاہ بھی پھر غائب. سلطان باؤ بھی غائب ہو کے پیچھا کیتا. دیکھے شاہ بھی رحمت اللہ علیہ کے منتر دے باہر بیٹھ کے تے ہندوؤں دے متھے تے تلک پہ لگا دے نہیں. سلطان باؤ بھی سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اسانو بھی تلک لایا جائے. حضرت شاہ بھی پکڑ کے اپنے آستانے تے لے آئے تے بٹھا کے فرمان لگے منڈیا نہ تے زندگی دیاں راتاں مسلے تے گزار کے مرتبے لین تو کتھوں لے کے آیا ہے. سلطان باؤ ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی اجیڑیاں منزلاں تسی پہ وکھاندے ہو اے تے ماں نے دودھ پلا دی